الینو بوت رابادن علینو بوت رابادن سن میرا عقیدہ بڑے فتوے لانا ہے علینو بوت رابادن علینو لا جوابادن علی دا نام چمنا بھی نبی والے سوابادن علی نو بوت رابادن علی نو لا جوابادن علی دا نام چمنا بھی نبی والے سوابادن علی معیار جرت دا علی شیر خدا دا اے علی دی ادا اندر مریضاں لئی شفا وی اے علی دستار ولیاں دی علی کردار نبیاں دا علی مومن دا رہبر ہے علی پرچار نبیاں دا علی وحدت دے گلشن دا گلابا کھاد ٹھیک ہو سی علی سارے صحابہ چوں نوابا کھاد ٹھیک ہو سی علی دشمن دے گھوڑے نو دے سکدے لگام آکھو آکھو بے شک ویکھو نہیں میرے اللہ آکھو بے شک علی دشمن دے گھوڑے نو تنو کی پتہ شان بیان کرن دا جنہیں پیتی ہوئے بھنگ وہ بیچارہ آپ ہوشش نہیں انہوں کی پتہ شان بیان کرن دا علی دشمن دے گھوڑے نو دے سکدے لگام آکھو علی دشمن دے گھوڑے نو دے سکدے لگام آکھو کدے دو زخنی سڑ سکدا علی دا ہر غلام آکھو کدے دو زخنی سڑ سکدا علی دا ہر غلام آکھو علی ولیاں دا مولا ہے ولی مولا نو نہ آکھو علی سائیں گلشن دا کلی مولا نو نہ آکھو علی روشنی حق دی علی سچ دا سویرا ہے ولایت دے جہاں اندر علی باجو ہنیرا ہے علی نو پیر جے مندا اے میں ہن گل لیندی ہے اینی میٹھی میٹھی کھیر میں نہیں کھان دیندا علی نو پیر جے مندا تے شکوے چھوڑ یاراں دے علی نو پیر جے مندا شکوے چھوڑ یاراں دے قصیدے کھل کے پڑھیا کر صدا چباں تے سارا دے عقیدہ اپنا پکا رکھ نبی دبوا نہ چھوڑی میں اس حدیث دا مانا پنجابی چ کر رہے ہیں اس حدیث دا ترجمہ انا مدینۃ العلم و علی بابوہا عقیدہ اپنا پکا رکھ نبی دا بوا نبی دا بوا ہے علی بول نا عقیدہ اپنا پکا رکھ نبی دا بوا نہ چھوڑی محبت دا درس دیویں کسی دا دل بھی نہ توڑی صحابہ پاک دی عظمت دا چن انکار نہ کرنا اے سارے ہن نبی والے کدے تکرار نہ کرنا